السلام علیکم، میں محمد اختر تسری تے پیج یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز تو بسم اللہ انجام خدا جتا پیر اتے خیر وزدرو تھوڑا برا تھوڑے واسطے 2022 ماڈل 640 گن کے آ گیا تے جلدی چینل کو سبسکرائب لائک شیئر سب کچھ کر دو۔ باقی تھوڑا تساں ٹریکٹر دیکھنا ہے، پورا ٹریکٹر دیکھنا ہے، شو بھی پورا دیکھنا ہے، تلے اتے رنگ پورا دیکھنا ہے، ٹائر بھی دیکھ گئے، باقی ریم تھوڑے سامنے تریکڑ دے وچ انجن گیئر اس دا پورا میکینیکل بہت چنگا صاف تے ستھرا کنڈیشن اچھی دے وچ یہ ٹریکٹر تھوڑے سامنے ٹائر جن اپنے کی دکھ لے 13 13.5 تو 14 نے ٹائر، باقی میکینیکل بالکل فٹ ٹریکٹر ہے۔ ٹریکٹر تسلی نہ دیکھ سو، کنڈیشن بہت چنگی ہے۔ ٹریکٹر دی قیمت لوکیشن سب کچھ اس ویڈیو دے وچ دساون والا، باقی نمبر دے سو، نمبر تے رابطہ کر کے آ کے گن سکدے وے۔ کنڈیشن جویں دسیا سو 19 ROC ٹریکٹر تساں دیکھ سکدے وے 2022 ماڈل 640 ٹریکٹر فار سیل، جس پیارے بھائی نوں پاس آوے رابطہ کرے آونے۔ باقی ٹریکٹر دے پیچھے ہانڈا ٹوپ دیکھ سکدے وے، کنڈیشن دیکھ سکدے وے، ستھری چیز صاف ستھری چیز ہے، میکینیکل بہت چنگا ہے، حصے گیئر دا بھی پورا ٹریکٹر کھڑا ہے۔ باقی ٹریکٹر دیکھنا کھلے پیپر کیش دے وچ تے ٹریکٹر تساں تسلی نال چیک کرو۔ 2022 ماڈل قیمت ٹھوکر ساری نہ، باقی ٹریکٹر دی اگلی پچھلی گل ساری دسا دینا۔ تو ٹریکٹر تسلی نال چیک کرو، تسلی نال چیک کرو تو انشاءاللہ اسی مزہ۔ بیک سائڈ چیک کرو، بیک سائڈ بھی دیکھ سکدے وے، پیچھے پلیٹ بھی لگی کھلی ہے، ٹپ لینگ بھی نال کھلی ہے۔ ٹریکٹر فار سیل ہے، قیمت ٹھوکن تقریباً دسن والا تساں بھی چیک کرو تسلی نال چیک کر کے دے۔ باقی قیمت دی گل کرائیں تو قیمت ٹھوکوں بالکل ایزی دسا دینا۔ باقی لوکیشن تھانوں دسا دیواں کہ یہ ضلع میاں وچ آوندے، ضلع میاں دے وچ تے یہ ٹریکٹر فار سیل ضلع میاں دے وچ تے باقی ارد گرد چ، باقی نزدیک مثال ارد گرد مطلب ہے کہ نزدیک اتنے کھلا 2022 ماڈل کھلے پیپر کیش دے۔ باقی ٹریکٹر ہے پورا تے قیمت دی گل کرائیں تو قیمت اس ٹریکٹر دی مالک منگن نال جتنے بھی منگے تقریباً ٹائمک وغیرہ دے کے دیوے، ٹائمک دے کے دیوے تے پمپ وغیرہ ہر چیز دیکھنا پورا کھلا ہے، پمپ ہر چیز دی کھلی پٹی کو نہیں، تقریباً بند ٹریکٹر ہے، ٹرٹ بند بالکل ٹریکٹر دے وچ کو نہیں۔ تے قیمت دی گل کرائیں تے قیمت حکومت میں دس دیواں اس ٹریکٹر دی قیمت مالک 27 لاکھ ڈیمانڈ کیندا ہے، تقریباً 27 تو 10 موقع تے بھی 26 70 75 ہزار برسی 26 لاکھ 70 75 ہزار دا فائنل بن وے سی۔ 2022 ماڈل ہے، تھوڑے سامنے کنڈیشن تائیں ہر شے پورا کلا۔ باقی ٹریکٹر تساں دیکھ گئے، باقی جڑی گل رہے گی نمبر علی نمبر تھوکری دا پہ نمبر تے رابطہ کرے سو آوے سو، اس سے نمبر تے رابطہ کرے سو آوے سو۔ اللہ حافظ۔